آیاتنا، بے شک اساں بھیجائی موسیٰ علیہ السلام کو نال آیات اپنیاں دے، نال نشانیاں اپنیاں دے، بھیجائی اساں موسیٰ علیہ السلام کو نال نشانیاں اپنیاں دے، وسلطان مبین تے کھلیاں سنتا دے کے بھیجا سے، ایسے نشانیاں جنہیں کھلیاں سنتا، الہ فرعون تے بھیجا سے موسیٰ علیہ السلام کو کہیں دو، الہ فرعون فرعون دی طرف، وحامان تے حامان دی طرف، وقارون تے قارون دی طرف، فقالوا ساحر کذاب وت آدھین او فرعون تے حامان تے قارون آدھین ہاذا ساحر کذاب، یہ جادوگر ہے تے بڑا جھوٹا ہے حضرت موسیٰ علیہ السلام دے متعلق، وہ فرعون تے حامان تے قارون کے آدھین یہ بڑا جھوٹا ہے۔ فلما جاءہم بالحق من عندنا، پس جب آ گیا پہنچ گیا انہاں دو حق سادے طرفوں، اللہ کریم فرمیندن پس جب پہنچ گیا انہاں دو سادے طرفوں حق، قالوا آدھینو اقتلوا ابناء الذین آمنوا معہو، اوہ قتل چکرو انہاں دے پتراں کو تے او لوگ جرے ایمان گھنن نال اس دے موسیٰ علیہ السلام دے تے جرے ایمان گھنن انہاں دے پتراں کو قتل کر دیو، واستحیوا نساءہم اور جیندہ چھوڑ دیو انہاں دیاں عورتاں کو، عورتاں جیڑیاں ودیاں انہاں کو چھوڑ دیو جیندہ، تے جیڑا جمے اس موسیٰ علیہ السلام دی قوم دے وچوں چھوڑ بال اس کو فوراً قتل کر دیو۔ اے انہاں فیصلہ کیتا حضرت موسیٰ علیہ السلام دے مقابلے دے اندر، وما قید الکافرین الا فی ضلال، تے نہیں خفیہ تدبیر کافران دی مگر گمراہی تے غلطی دے اندر، نہیں خفیہ تدبیر انہاں دی کافران دی مگر غلطی دے اندر، اے ادخال الیہ نے وما قید الکافرین الا فی ضلال، اے اللہ کریم دی عبارت انہاں دا پچھو جیرا آندہ پہ مضمون اس دے کولو ہٹ کے اللہ کریم نے ادخال الیہ کو آدن وما قید الکافرین الا فی ضلال، نئی تدبیر کافران دی مگر کھلی غلطی دے اندر۔ وقال فرعون فرعون نے آکھا ذرونی اقتل موسیٰ، چھوڑو چھوڑو میں کو، ذرونی اقتل موسیٰ تا جو قتل کرا میں موسیٰ علیہ السلام کو، ذرونی اقتل موسیٰ آکھا فرعون نے چھوڑو میں کو جو قتل کرا میں موسیٰ کو، وَلْيَدْعُ رَبَّا چاہیے کہ سدیو اپنے رب کو موسیٰ، انی اخاف ان یبدل دینکم میں کو خوف تے خطرہ ہے جو یہ تبدیل کر دے سی تہاڈا دین تے مذہب، او ان یظہر فی الارض الفساد تے پھیلا دے سی زمین تے ملک دے اندر فساد، فساد پھیلا دے سی، اس دے میں ہونے لینا کوئی خاص دفعہ۔ وقال موسیٰ انی عذت بربی وربکم، موسیٰ علیہ السلام نے فرمایا میں پناہ گھن چکا اپنے رب دی تے رب تہاڈا، من کل متکبر ہر متکبر تے سرکش دے کولو، لا یؤمن بیوم الحساب ہر متکبر تے سرکش جیرا یقین نہیں رکھیں دا دہاڑے حساب تے، جیرا قیامت دا منکر بندہ ہے اس دے کولو حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میں اپنے رب دے کولو پناہ گھن چکا ہے کچھ نہیں کر سکتے۔ وقال رجل مؤمن من آل فرعون آکھا ایک مرد نے جرا مرد مومن آئی من آل فرعون تے ہائی بھی آل فرعون دے وچوں فرعونی آئی، یکتم ایمانہو چھپائی بتائی اپنے ایمان کو، یہ آدن فرعون دا پترے رہی یہ بندہ، اور اللہ کریم نے یہ کو ہدایت چا دیتی ہے موسیٰ علیہ السلام تے ایمان گھنایا ہے، تے فرعون کو اللہ دنیا دولت دیتی ہے تے ہدایت دے کولو محروم چا کیتا ہے۔ اکثر دنیا دار جرے ہوندن وہ ہدایت دے کولو محروم ہوندن،
اشو دے غریب دے درمیانے لوگ جڑے ہوندے انہاں کو اللہ کریم ہدایت نہیں دے، لیکن ہدایت علی نعمت ایسی نعمت ہے جہاں مقابلہ دنیا دی بادشاہی بھی نہیں کر سکتی، ایسی بہترین نعمت ہے۔ وقال رجل مؤمن من آل فرعون، آکھا اس مومن بندے نے جڑا ہائی فرعون دی آل دے وچوں، یکتم ایمانہ، چھپائی ودائی اپنے ایمان کو، اس کے آکھا اگو مقول ہے اس دا، اتقتلون رجلا، کیا تساں قتل کریں دے وے ایسے بندے کو، ان یقول ربی اللہ، جیرا آدھے جو ربی اللہ، میرا رب تا اللہ ہے، وقد جاءکم بالبینات من ربکم، تے بے شک آ چکن تہاڈے کولو واضح دلائل تہاڈے رب دی طرفوں، اللہ کریم دے طرفوں دلائل بھی تہاڈے کولو آ چکن، تے اس شودے کو قتل کیوں کریں دے ان دی کیری قصور ہے، وہ گال تا یاد ہے جو ان یقول ربی اللہ، جو میرا رب اللہ ہے، او تے کو رب نہیں منے دا او فرعون، اس واسطے اس کو وَإِن يَكُ كَاذِبًا فَعَلَيْهِ كَذِبُهُ، جے کر ہے او جھوٹا تپس اسے دوتے اسی جھوٹ دی سزا، وَإِن يَكُ صَادِقًا، جے کر ہے او سچا یُصِبْكُمْ بَعْضُ الَّذِي يَعِدُكُمْ، وت پہنچی تو آکو بعض او جرا او ڈرے دا کھڑے تو آکو، ان اللہ لا یہدی من ہوا مسرف کذاب، تے بے شک اللہ نہیں ہدایت دیتا اس بندے کو جرا ہاتھ تو بدھن والا ہوئے تے جھوٹا ہوئے، مسرف بھی ہوئے، مسرف اسراف دے کولو جیڑی حد تو بدھن والا، اور کذاب مبالغے دسی کا بڑا جھوٹا ہوئے، ایو جائے بندے کو اللہ ہدایت نہیں دیتا۔ ایہان بعید خالے الہی اللہ کریم دی عبارت، یہ کسے تو علاوہ، یا قوم، اے میری قوم، لکم الملک اليوم ظاہرین فی الارض، اے میری قوم تہاڈے واسطے بادشاہی اج دہاڑے، ظاہرین فی الارض، چڑھتے پائے زمین دے اندر، ملک دے اندر، فَمَن يَنْصُرُنَا مِن بَأْسِ اللَّهِ إِنْ جَاءَنَا، کون انہاں دی مدد کرے سی، کون بچے سی انہاں کو سارے عذاب دے کولو، اللہ دی آفت دے غریب دے کولو کون بچے سی، ان جاءنا، جے کر آ ونجے ساڈے اتے عذاب تا کون ساڈی نصرت تے مدد کرے سی۔ قال فرعون نے جواب دیتا تے آکھا فرعون، ما اریکم الا ما ارا، ایک شاید دے تھا پیا میں تہاڈے سامنے، مگر نہ دے تھا میں تو آکو، نہ دکھے دا میں تو آکو، مگر ایک شاید دے تھا پیا میں، وما اہدیکم الا سبیل الرشاد، تے نہ راہ نسے دا میں تو آکو مگر سدھا، یہ فرعون آدھے جو میں تو آکو سدھے راہ لے دا پیا۔ وقال الذی آمنا، تے آکھا اس بندے نے جرا قوم فرعون دا بندہ آئی تے ایمان گھنائے آئی، یا قوم، اے میری قوم، انی اخاف علیکم مثل یوم الاحزاب، بے شک میں ڈریندہ پیاں تو آکو، یہی نے بھئی تخویف اخروی، اس قوم فرعون دے بندے نے آکھا، یا قوم، اے میری قوم، میں ڈریندہ پیاں تو آکو مثل یوم الاحزاب، اگلے دہاڑے جرا جمع تھی ون دا دہاڑے، اس دہاڑے دے عذاب دے کولو میں تو حالا تو آکو ڈریندہ پیاں، مثل عذابی قوم نوح، جی میں حال گزرے قوم نوح دا، عاد دا، سمود دا، والذین من بعدہم، تے جیرے انہاں تو بعد ہیں انہاں قوم دا بھی حال تو آرے سامنے گزرے، وَمَا اللَّهُ يُرِيدُ ظُلْمًا لِلْعِبَادِ، تے اللہ نہیں ارادہ کریں دا بندہ دوتے ظلم کرن دا، کہیں کو خام و خاص سزا نہ مل سی قیامت نہیں بلکہ اس دا مستحق ہو سی۔ وَيَا قَوْمِ، اے میری قوم، انی اخاف علیکم یوم التناد، بے شک میں ڈرتا تو آدے کو نو دہاڑے تناد، ہانک دھانک دا دہاڑا ہو سی، ایک میں کو ہانک دھانک دا دہاڑا ہو سی،
اس دہاڑے دے کولو میں خوف تے خطرہ کریں دا اے میری قوم یوم تولون مدبرین جس دہاڑے کانڈ پھیر کے تسا وہیں دے پائے ہو سو مالکم من اللہ من عاصم تے نہ ہو سی اللہ کریم تے طرفوں کوئی بچاون والا تو حال کو اللہ کریم دی پکڑی جو تو آپ کو کوئی بچاون والا بھی نہ ہو سی مالکم من اللہ من عاصم وَمَن يُضْلِلِ اللَّهُ فَمَا لَهُ مِنْ هَادٍ تے جے کو اللہ گمراہ کرے اس کو کوئی ہدایت دے سکتا نہیں وَلَقَدْ جَاءَكُمْ يُوسُفُ مِن قَبْلُ بِالْبَيِّنَاتِ بے شک آیا ہی تو آلو یوسف علیہ السلام اس تو پہلے بالبینات کھلیا نشانیاں گھن کے فَمَا زِلْتُمْ فِي شَكٍّ مِّمَّا جَاءَكُمْ بِهِ پس ہمیشہ رہے ہوئے تسا شک دے اندر جیری شے او گھن آیا ہی تو آلو اس دے وچ تسا شک کریں دے رہے ہوئے حتی اذا حلقا حتی کہ جس وقت وہ فوت تھی گیا حضرت یوسف علیہ السلام قل تم تسا آکھن لگے لن یبعث اللہ من بعدہ رسولا ہرگز نہ بھیجے سی اللہ کریم اس تو بعد کوئی رسول کذالک یضل اللہ من ہوا مسرف مرتاب ایویں گمراہ کرے دے اللہ جے کو چاندھے تے خاص کر من ہوا مسرف مرتاب اس کو جیرا بندہ ہے حد تو ودھن والا اسراف کرن والا مرتاب تے شک کرن والا بندہ انہاں کو اللہ کریم سزائی دے دے الذین یجادلون فی آیات اللہ جنہیں جھگڑا کریں دن اللہ دی آیات دے اندر بغیر سلطان عطاہم بغیر کہیں سنت دے جو آئی ہوئے انہاں دے کونوں کوئی سنت دلیل بھی کونی بغیر دلیلہ دے اللہ کریم دے نال جھگڑا کریں دن کابورا مقتن عند اللہ اے بہو وڈا بیزار ہونے اللہ کریم دے کونوں وَعِنْدَ الَّذِينَ آمَنُوا تے مومن بندہ دے کونوں بیزار تھی ہونے جیرا کم اے پائے کریں دن جو کوئی دلیلی کونی تے خدا دی آیات دا انکار پائے کریں دن کذالک یطبع اللہ اسی طرح مہر لا دیتی اللہ کریم نے علی کل قلب متکبر جبار مہر لا لیں دے اللہ ہر اس دل دے اتے جیرا متکبر تے جبار دل لے اس دل دے اتے اللہ ہمیشہ واسطے مہر لا دیں دے جو کو کڑا ہدایت مل سکتی نہیں اس مہر دے کولو مراد مہر جباریت نے ہدایت دا آخری درجہ ہے جو مہر جباریت لا دیں دے اللہ وقال فرعون آخا فرعون نے یا حامان اے حامان ابن لی سرحا میرے واسطے ایک محل بنا فرعون نے آکھا اپنے وزیر حامان کو میرے واسطے ایک محل تعمیر کر لعلی ابلغ الاسباب رستے بناتا جو پہنچ ونجا میں اسمانہ تے اسباب السماوات اسمانہ دی رستے فَأَتَّلِعَ إِلَىٰ إِلَٰهِ مُوسَىٰ تا جو میں جھانک کے دیکھا ہوا موسیٰ دے خدا کو تھئی جھاتی پا کے دیکھا ہوا وَإِنِّي لَأَظُنُّهُ كَاذِبًا بے شک میں البتہ گمان کرے نہ اس موسیٰ کو جھوٹا وَكَذَلِكَ زُيِّنَ لِفِرْعَوْنَ سُوءُ عَمَلِهِ اور اسی طرح مزین کر دیتا کہ یہ فرعون دے واسطے برے عمل اس دے وَصُدَّ عَنِ السَّبِيلِ تے اس کو روک دیتا کہ یہ سدھی راہ دے کونوں وَمَا كَيْدُ فِرْعَوْنَ إِلَّا فِي تَبَابٍ تے نہیں ہے تدبیر کافران دی مگر ہلاکت دے اندر نہیں ہے تدبیر فرعون دی مگر تباہ کرن والی ہلاکت دے واسطے وقال الذی آمن یا قوم اتبعون آخا اس بندے نے جرا ایمان گھنایا ہے فرعون علا فرعون دا پتریر جرا ایمان گھنایا ہے اس نے آخا الذی آمن آخا اس بندے نے جرا ایمان گھنایا ہے کہ آخا یا قوم اے میری قوم اتبعونی میری تابعداری کرو اہدکم سبیل الرشاد میں تو آپ کو سدھی راہ دے اتے چلا دے ساں
میں تو آپ کو دکھا دے ساں تے پہنچا دے ساں تو آپ کو سبیل الرشاد نیکی دے راہ دے ہوتے یا قوم اے میری قوم انما حاضی الحیات الدنیا متاع بے شک دنیا دی زندگی یہ کچھ نفع ہے کچھ نبھاراں دا یا قوم اے میری قوم انما حاضی الحیات الدنیا متاع بے شک دنیا دی زندگی یہ چند ریہاں دا نفعی نے وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ تے بے شک آخرت دا گھر اوہی نے اصل قرار دا آخرت دا گھر کا معاملے دنیا دی زندگی ختم تھی ونجنی من عمل سیئتا فلا یجزا الا مثلا جیرا بندہ کریں دے برائی گناہ فلا یجزا الا مثلہا پس نہ بدلہ دیتا ویسی اس کو مگر برابر اس دے ومن عمل صالحا من ذکر او انثى تے جیرا بندہ کریں دے نیک صالح چنگے کم من ذکر او انثى چاہے او مذکر ہے تے بھاویں مؤنث من ذکر او انثى او مذکر ہے چاہے یا مؤنث وہو مؤمن ہے مومنو فاولائک یدخلون الجنت پس یہ لوگ داخل تھی سن جنت دے اندر یرزقون فیہا بغیر حساب تے روزی دیتی ویسے انہاں کو اس دے وچ بے شمار بغیر حساب دے مانا بے شمار وَيَا قَوْمِ مَالِي أَدْعُوكُمْ إِلَى النَّجَاةِ اور اے میری قوم کہے میں کو کہ تھی گئے میں کو ادعوکم الی النجاتی جو میں سدینا تو آپ کو طرف نجات دے میں تو آپ کو سدینا الی النجاتی جو بچ ونجو تسا جہنم دے کولو وتدعوننی الی النار تے تسا میں کو دعوت دے وے جہنم دی طرف تدعوننی لیکفر باللہ تسا سدے دے وے میں کو تا جو کفر کرا میں نال اللہ کریم دے وَأُشْرِكَ بِهِ تے تا جو میں شریک ٹھہراواں اس اللہ کریم دا ما لیس لی بِهِ علم انہا معبودہ کو جنہ دا میں کوئی علمی کونی وَأَنَا أَدْعُوكُمْ إِلَى الْعَزِيزِ الْغَفَّارِ تے میں سدینا تو آکو زبردست بخشن والے دی طرف لا جرم انما تدعوننی الی یقینی گالے لا جرم یقینی گالے جو بے شک سدے دے تو سا میں کو اس دی طرف اس راہ دی طرف لیس لہو دعوت فی الدنیا ولا فی الآخرہ جو نہیں ہے اس دعوت نہیں ہے واسطے اس دے دعوت وچ دنیا دے نہ وچ آخرت دے نہ دنیا دے اندر کوئی فائدہ نہ آخرت دے اندر وَأَنَّ مَرَدَّنَا إِلَى اللَّهِ اسا بے شک لوٹ رہے اللہ کریم دی طرف وَأَنَّ الْمُسْرِفِينَ هُمْ أَصْحَابُ النَّارِ تے بے شک زیادتی کرن والے مسرف لوگ اوہے ہنے دوزخی اوہے ہنے جہنمی فَسَتَذْكُرُونَ ان قریب یاد کرے سو تسا ما اقول لکم اس گال کو جیرا میں تو آپ کو آدھا پیاں تو آپ کو میریاں گال ہی یاد آسن وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ تے میں حوالے کرے دا پیاں اپنا معاملہ اللہ کریم دی طرف وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ جیریاں گالی میں کرے دا پیاں تو آپ کو یاد آسن تے میں اپنا معاملہ اللہ دے سپورت کرے دا پیاں ان اللہ بصیر بالعباد بے شک اللہ دیکھن والا ہے اپنے بندہ کو فَوَقَاهُ اللَّهُ سَيِّئَاتِ مَا مَكَرُوا پھر بچا گی تھا اس کو اللہ نے برائی تو ما مَكَرُوا جو کریں دے رہے خفیہ تدبیراں وَحَاقَ بِآلِ فِرْعَوْنَ سُوءُ الْعَذَابِ الٹا پائے گئی وبال فرعون دی قوم دے اتے برا عذاب النار یورزون علیہا تخویف اخروی النار یورزون علیہا غدوا وعشیا بھا پیش کی تھی ویسی اتے انہاں دے صبح بھی تے شام بھی النار یورزون علیہا بھا دے اتے پیش کی تے ویسن صبح بھی تے شام بھی وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ جس لیارے قائم ہو سی قیامت آخا ویسی انہاں کو ادخلوا آل فرعون اوہ داخل کرو فرعونیہ کو
الى اشد العذاب، سخت عذاب دے اندر۔ وَإِذْ يَتَحَاجُّونَ فِي النَّارِ، او ویلا یاد کرن دے قابل جس وقت جھگڑا کرے سن او جہنم دے اندر، جہنم دے اندر جھگڑا کرے سن ورکے تے مرید، پیر تے مرید، استاد تے شاگرد، اور اسی طرح سردار تے انہاں دے نوکر۔ وَإِذْ يَتَحَاجُّونَ، جس وقت جھگڑا کرے سنو، فِي النَّارِ، بھا دے اندر، فَيَقُولُ الضُّعَفَاءُ، پس آکسن کمزور تے ضعیف لوگ، لِلَّذِينَ اسْتَكْبَرُوا، انہاں مستقبرین کو، غرور کرن والا کو آکسن، اِنَّا كُنَّا لَكُمْ تَابَعًا، بے شک اسد تواڈے تابعدارا سے، فَهَلْ أَنْتُمْ مُغْنُونَ عَنَّا نَصِيبًا مِّنَ النَّارِ، ہن کیا تساں بچا سکدے وے ساڈے کولوں کوئی حصہ بھادا، دور کر سکدے وے تساں ساڈے کولوں کوئی ہک حصہ بھادا۔ قال الذین استکبروا، اکثر و مستکبر لوگ، انا کل فیہا، بے شک اساں سارے دے سارے بھی اسے اندر ہیں، ان اللہ قد حکم بین العباد، بے شک اللہ کریم فیصلہ فرمے سی درمیان بندہ دے۔ وقال الذین فی النار، تے اکثر او لوگ جڑے بھا دے وچ ویسن، لخزنۃ جہنم، انہاں دروغ جہنم دیاں کو آکسن، ادعوا ربکم، یار منگو رب دے کولو، فرشتاں کو، دروغاں کو آکسن، جہنم دے دروغاں کو جہنمی آکسن، ادعوا ربکم، اوہ منگو اپنے رب دے کولو، یخفف عنا، جو ہلکا کرے جا کولو ساڈے ہک دہاڑے عذاب، یومم من العذاب، ہک دہاڑے دا کوئی چھوڑا جتنا ہلکا چا کرے عذاب۔ قالو اولم تکو، آکسن قالو اولم تکو، ہوئے دروغ جہنم دے آکسن ہوتا ہوتن فرشتے، فرشتے آکسن اولم تکو تاتیکم رسولکم بالبینات، کیا نہن آئے تہاڈے کولو رسول تہاڈے واضح نشانیاں گھن کے، کھلیاں نشانیاں گھن کے، تہاڈے کولو پیغمبر نہن آئے ہیں پیغمبر تو آپ کو نشانیاں دکھایا نے معجزات، او اگو جواب دے سن، قالو بلا، آکسن و جہنمی ہاں ہاں آئے تہن، وقت تساں کے کیتائی، قالو فدعو، آکسن یار ہون چا سڈو اللہ کو، جو ساکو عذاب دے وچو ہک دہاڑے تا کوئی تخفیف کرے جا۔ وما دعاء الکافرین الا فی ضلال، تے نہ اسی دعا منگنا تے پکارنا کافران دا مگر غلطی ہی غلطی، اور اسی طرح بھٹکنا ہی بھٹکنا۔ انا لننصر رسلنا، بے شک اساں البتہ مدد کرے سونا دے اساں اپنے رسولاں دی، والذین آمنوا، تے انہاں لوگاں دی جڑے ایمان گھنن دنیا دی زندگی دے اندر، ویوم یقوم الاشہاد، تے جس دہاڑے گواہ پیش تھی سن یعنی قیامت دی، اس دہاڑے بھی اساں اپنے رسولاں تے پیغمبراں دی مدد کرے سونا دے۔ یوم لا ینفع الظالمین معذرتہم، اس دیاڑے نہ نفع دے سی ظالم تے مشرکاں کو عذر بہانے انہاں دے، وہ اکثر یا ارسالو تا آیا کوئی نہیں، یا اسد معذورہ سے، یوم لا ینفع الظالمین معذرتہم، اس دیاڑے نہ نفع دے سی ظالمہ کو معذرت کرنی انہاں دی، وَلَهُمُ اللَّانَةُ وَلَهُمْ سُوءُ الدَّارِ، انہاں دے واسطے لعنت تے پھٹکار ہو سی، تے انہاں دے واسطے ہو سی بہت برا گھر۔ وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْهُدَىٰ، اہنے بھئی دلیل نقلی، دعوی صورت دے اتے دلیل نقلی۔ وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْهُدَىٰ، بے شک اسا دیتائی موسیٰ علیہ السلام کو ہدایت، اسا موسیٰ علیہ السلام کو ہدایت دیتی آئی۔ وَأَوْرَثْنَا بَنِي إِسْرَائِيلَ الْكِتَابَ، تے اسا وارث بنایا ای بنی اسرائیل کو کتاب دا، اسا کتاب دا وارث بھی بنایا بنی اسرائیل کو، تے موسیٰ علیہ السلام کو اسا ہدایت تے کتاب دیتی آئی، ہدن و ذکرہ لِأُولِي الْأَلْبَابِ، وہ ہدایت بھی ہے تے نصیحت ہی ہے عقل مند لوگاں واسطے، وہ کتاب بھی تے شریعت موسوی بھی، انہاں دے واسطے ہدایت بھی ہے اور
ان عقل مند لوگاں واسطے سمجھاون واسطے، اور فرمایا فصبر، یہی نے بھئی تسلی آپ صلی اللہ علیہ وسلم کو، آپ صلی اللہ علیہ وسلم جلے سن دیاں انہاں دے حالات جو پہلیاں قوماں بھی ایویں کیتا یا اپنے پیغمبراں دے نال، تے میری قوم بھی اتھوں گھٹ نہیں ایویں اوے کریں دی پئی ہے۔ اللہ کریم نے فرمایا تسلی رکھ میرا پیغمبر، فصبر، بس ٹھہر تو صبر کر تو، ان وعد اللہ حق، بے شک اللہ دا وعدہ ہے سچا، وَاسْتَغْفِرْ لِذَنبِكَ، اپنے گناہاں دی معافی مانگ، وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ، اپنے رب دیاں پاکیاں بیان کر، بِالْعَشِيِّ وَالْإِبْكَارِ، صبح بھی تے شام بھی۔ ان الذین یجادلون فی آیات اللہ، بے شک جڑے لوگ جھگڑا کریں دن اللہ دی آیات دے اندر، اللہ دی نشانیاں تے آیات دے اندر جھگڑے پہ کریں دن، بغیر سلطان، بغیر دلیل دے جو آئیے انہاں دے کولو، ان فی صدورہم الا کبر، نہیں ہے انہاں دے سینہ دے اندر مگر وجب، انہاں کو وجب نہیں آون دیندا ہدایت دی طرف، الا کبر، نہیں ہے وچ دلاں انہاں دے مگر وجب، ما ہم ببالغی، نہیں او پہنچن والے اس کو، فاستعذ باللہ، پس بلا منگ تو اللہ کریم دے کولو، انہو هو السمیع البصیر، بے شک اللہ کریم سنن والا بھی ہے تے دیکھن والا بھی، لخلق السماوات والارض اکبر من خلق الناس، یہی نے بھئی ثبوت قیامت تے دلیل انی، ثبوت قیامت تے دلیل انی، او کیویں فرمایا لخلق السماوات والارض، او زمین و اسمان بناونا اوکھا ہے یا انسانہ دا پیدا کرنا اوکھا ہے؟ انسانہ دا پیدا کرنا اوکھا ہے کہ ایڈے وڈے وڈے اسمان بغیر چھتان، بغیر چار دیواری دے، بغیر کہے چار دیواری تے ٹیک دے اللہ نے ایڈیا چھتا کھڑا دیتے تے ہی کہ نہیں، سبا سماوات طباقا، ست اسمان ہک بے دے اتو، اگو ہڑیو مولا کریم فرمے دے تو آپ ذرا سوچو تو صحیح نا، لخلق السماوات والارض اکبر من خلق الناس، البتہ بڑھاونا اسمانہ داتے زمین دا، اکبر من خلق الناس، تلے سارا پانی ہوتے اللہ نے زمین کو ٹھہرا دیتے، جتھے بور کرو صحیح تو آپ کو پانی مل سی، جھکا تے بھاوے اچھا، وہ مولا کریم نے فرمایا البتہ بناونا تے پیدا کرنا اسمانہ دا تے زمین دا، اے بڑا ہے کولو پیدا کرنے لوگاں دے، لوگاں دا بناونا اتنا مشکل نہیں جیرا اسمان تے زمین دا بناونا مشکل ہے، ولیکن اکثر الناس لا یعلمون، لیکن اکثر لوگ بیچارے جان دے نہیں، انہاں کو سمجھ بھی کونی، اگو ہی نے بئی دلیل انی، پہلے دلیل لمی یہ دلیل انی، وما یستوی الاعمی والبصیر، نہیں برابر اندھا تے سجاکھا، اندھا تے سجاکھا برابر ہے نہیں، ایویں ڈیہ تے رات برابر نہیں، ڈیہ روشن تے رات اندھیری، ایویں آما تے بصیر، اندھے دے سامنے اندھیرا ہی اندھیرا، والبصیر تے دیکھن والا ڈیدھا ودے، وما یستوی الاعمی والبصیر، نہیں برابر اندھا تے دیکھن والا، والذین آمنوا وعملوا الصالحات، جیرے لوگ ایمان گھنن تے نیک عمل کریں دے رہن، وللمسیء قلیلا ما تتذکرون، تے نہیں بدکار تھوڑا جتنا سوچن تو صحیح، تھوڑے جتنے سوچ دینا اللہ ہدایت چلے سی، ان الساعۃ لآتیۃ لا ریب فیہا، بے شک قیامت، بے شک قیامت، اللہ کریم فرمائیں دے ان الساعۃ لآتیۃ، بے شک قیامت البتہ آمن والی ہے، لا ریب فیہا، اس دے آمن دے اندر کوئی شک نہیں، ولیکن اکثر الناس لا یؤمنون، لیکن اکثر بیچارے لوگ نہیں ایمان تے یقین رکھیں دے، وقال ربکم، اینے بھئی دوجی دفعہ دعویٰ، پہلی دفعہ ہی تے ہن دوجی دفعہ دعویٰ آ گیا نے، جو سورو پکار دے لائق ذات تکیں دی اللہ کریم دی، جلے کوئی مشکل آ وینے تا حقلا مارو کہے کو اللہ کریم کو، وقال ربکم، فرمایا رب تہاڈے نے، ادعونی
استجب لکم، میں کو حقلا مارو میں تو آدیا دعائیں قبول کر دے سا۔ ان الذین یستکبرون عن عبادتی، بے شک جیرے لوگ تکبر پہ کریں دن میرے پکارن دے کولوں، میری عبادت دے کولوں، میں کو حقلا مارن دے کولوں تکبر پہ کریں دن، سیدخلون جہنم داخرین، ان قریب داخل ہو سے نو دوزخ دے اندر ذلیل تھی ون والے۔ اگو ہنے میں توحید دے اتے دوجی دلیل عقلی، پہلی دلیل عقلی اے اگو دوجا حصہ شروع تھی دا پائی تھیں وقت کھڑے دے قل انی نہیت ان اعبد الذین وقال ربکم ادعونی اللہ الذی جعل لکم اللیل۔ توحید پر پہلی دلیل عقلی، اللہ کریم دی او ذات ہے جے بڑھائے تھوڑے واسطے رات، اللہ سیاں دی تے رات تا بڑھائے نہیں، اللہ کریم فرمائے میں انہیں رات دی تو کو نسیدہ پیاں جو رات کس واسطے بڑھائیں، اللہ الذی، اللہ کریم دی او ذات ہے جے بڑھائے تھوڑے واسطے رات کو لتسکنو فی، تا جو سکون کرو رات دے اندر۔ آدمی جیڑا تھکا وتا ہوئے رات کو نیندران دیئے تے تھکیڑے ختم تھی ویندن، اس واسطے اللہ نے فرمایا لتسکنو فی، تا جو سکون کرو اس رات دے اندر، والنہار مبصرا، اور ڈیہی بنائے دیکھن واسطے تاکہ دیکھو تے کاروبار کرو۔ ان اللہ لذو فضل علی الناس، بے شک اللہ کریم بہت فضل کرن والا ہے لوگاں دے اتے، ولیکن اکثر الناس لا یشکرون، لیکن اکثر لوگ شو دے لا یشکرون، شکریہ ادا نہیں کریں دے۔ اگو بھائی مولا کریم نے ثمرہ دلیل دا بیان فرمائے، ثمرہ دا معنی ہو دے خلاصہ، ذالکم اللہ ربکم، دلیل تا سن گھنی دے جو رات کو بڑھاون والی ذات کہیں دی، رات دے وچ ستارے پیدا کرن والی ذات کہیں دی، تے رات کو اندھیرا بڑھاون والی ذات کہیں دی اللہ کریم دی، تے جی کو روشن بڑھاون والی ذات بھی اللہ کریم دی۔ اور مولا کریم نے فرمایا ذالکم اللہ ربکم خالق کل شیء، اے مخاطبو ایو اللہ رب تعالی پیدا کرن والا ہے ہر شے دا، لا الہ الا ہو، نہیں کوئی الہ تے معبود سوا اس دے، فانا تؤفکون، اور کتھوں پھر دے پائے ہوئے تو آپ کو پتہ نہیں کتھوں مغالتے لگ گئے۔ کذالک یؤفک الذین کانوا بآیات اللہ یجحدون، ایویں پھر دے پائن او لوگ جڑے ہن اللہ دی آیات دے منکر، اللہ دی آیات تے نشانیاں دے منکر لوگ، اے دے دے بھی پائن دلائل تے پھر دے پائن۔ اللہ الذی جعل لکم الارض قرارا، اے دوجی دلیل عقلی، پہلی یعنی رات کو اندھیرا بناون والی تاکہ سکون ملے، اور دوجی دلیل عقلی، اللہ الذی جعل لکم الارض قرارا، اللہ دی او ذات جائے بڑھائے تمہارے واسطے زمین کو ٹھہرن دی جا، والسماء بنا، تے اسمان کو تو چھت بنائے اس جا، وصورکم، تے صورتاں تا فرمائیاں لستوا کو، فاحسن صورکم، بڑیاں سونیاں صورتاں بڑیاں استوادیاں، ورزقکم من الطیبات، تے رزق دے دے تو ہاکو پاکیزہ تے صاف ستھریاں شہیدہ۔ یہ جلے اللہ دلیل عقلی بیان فرمائی کہ زمین کو قرار دے ون والی ذات کہیں دی، اور اسمان کو چھت بناون والی ذات کہیں دی، اور تو آگو صورتہ عطا کرن والی ذات کہیں دی۔ اگو مولا کریم نے فرمایا تو آگو پاکیزہ تے ستھریاں شہیدہ رزق دے ون والی ذات کہیں دی، فرمایا ذالکم اللہ ربکم، اے وقت دوجا سمرہ ہنے بھئی، ذالکم اللہ ربکم، اے مخاطبو ایو اللہ رب تحالا، فتبارک اللہ رب العالمین، برکتہ دے من والی ذات اسے اللہ دی ہے، وہ کیرا اللہ جیرا رب العالمین ہے، جیرا سارے جہاں دا مالک تے خالق، هو الحی لا الہ الا ہو، وہ اللہ ہی زندہ ہے جے دے اتے موت نہیں آمنی، لا الہ الا ہو، اس دے سوا بھی کوئی الہ تے معبود نہیں، فدعوہ مخلصین لہ الدین، تے پکارو تے حقلہ مارو اسے اللہ کریم کو خالص کر کے،
اسے دے واسطے کرو پکارا الحمدللہ رب العالمین، ساری تعریفاں اس اللہ رب العالمین دے واسطے۔ یہ ہانے اتنے تک پہلا حصہ سورت مومن دا پہلا حصہ ہی تھئی مقدہ پیانے۔ اللہ کریم دے کولو دعائے اللہ صحیح سمجھ عطا فرماوے۔ واخر دعوانا الحمدللہ۔